أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمد ونشهد أن محمدا ونشهد أن محمد صلى الله عليه وسلم قرة عين بك يا رسول الله عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي ساحل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے بیلی مل کے درود پاک پڑھو صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا سیدی یا رحمت للعالمین سب اچھی میرے نال پڑھو صلاۃ و سلام علیکہ یا حمد و ثنا اور درود و سلام تو بعد نہایت واجب الاحترام ذی وقار برادران اسلام آج دا پروگرام مظلوم کربلا سید الشہداء حضرت سیدنا امام حسین علیہ السلام دی بارگاہ خراج عقیدت پیش کرنے واسطے منعقد کیتا گیا جڑا جناب حضرت صاحبزادہ پیر سید مظفر حسین شاہ صاحب انہوں دی زیر نگرانی اور تمام سادات نے اپنے بزرگاں دی بارگاہ نذرانہ عقیدت پیش کرنے واسطے تانوں دعوت دیتی میں بھی موجود ہاں حضرت اللہ مولانا قاری محمد سلیم صاحب بھی تشریف فرما نے اور وقت کیونکہ کافی ہو چکا ہے رستے دا کافی خراب ٹوٹا پجا رستہ سے جس وجہ تو تھوڑی لیٹ ہو گئی لیکن بہرحال بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرنا امید ہے تسی توجہ اور غور نال سماعت فرماؤ گے جدو گل دی سمجھ آوے تو چپ کر کے نہیں بہنا کہنے سبحان اللہ کی کہنا ہے اچھی کہو سبحان اللہ اے سبحان اللہ کہنے کوئی چاکا نہیں ادھا ثواب ہے امید ہے تسی میرے نال سمجھو گے بھی نال میرے اللہ پاک دا ذکر کرو گے تے نبی دیال دا ذکر کرو گے تو جڑے میں الفاظ قرآن پاک جو تلاوت کیتے نے انہاں دا ترجمہ کوشش کران گا کیونکہ سادے بندے ہو تے سادی تو سادی زبان ہے جب اپنی گل کراں تاکہ ہر بندہ میری گل نو سمجھ لوے جیڑی گل دی سمجھ نہ آوے اتھے ہی پوچھ لینا جناب ایس گل دی سمجھ نہیں آئی قرآن پاک چند الفاظ میں تلاوت کیتے نے اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میرے پاک رب نے فرمایا میں اللہ نے ارادہ فرمایا اے سونیا میرے کملی والیا مدینے دیا تاجدارا میں تواڈی اہل بیت کو ساریاں گندگیاں دور کر دیں.
तमाम निजासतां तो दूर रखांगा और उन्होंने पाक रखांगा। वयुतहिरकुम ततहीरा, उन्होंने पाक रखांगा जिवें पाक रखण दा हक है। ये इस आयत का तर्जमा सी, कुरान पाक की आयत है। मैं अपनी गुफ्तगू अपने अकीदे के इज़हार तो शुरू करना। साडा अहले सुन्नत दा अकीदा है वे जिन्नू जो मिले जदों मिले ते जिन्ना भी मिले देन वाला मेरा अल्लाह है, मिलिया मेरे नबी दा सदका है। देन वाला नहीं, हाले जवाब नहीं देंदे पे। मैं तुहाडे पिंड पहली बारी आया तो उंज मैं इस इलाके तो शायद दाएं मैं काफ़ी आया, मगर तुहाडे कोल पहली बारी आया, तुसी मैनू पहली बार वेंदे हो पे, मैं तुहानू पहली बार वेंदा पे। तो एक गलबात करिए तो एक दूजे की समझ आती है। जे चुप करके बैठे रहिए फिर मैनू तुहाडी समझ नहीं आनी तो तुहाडी मैनू समझ नहीं आनी। तो इस वजह तो ध्यान भी इधर रखना है तो जवाब भी देंदिया रहना है। रब ने फरमाया मैं पाक रखांगा जिवें पाक रखण दा हक है। साडा सुनिया दा अकीदा है वे जिस बंदे नूं जो मिले जदों मिले जिन्ना भी मिले इज्जत मिले, शान मिले, वकार मिले, रिज़क मिले, अजमत मिले, बुलंदी मिले, हत्ता के कुरान मिले, रब दी पहचान मिली है, रब दी तौहीद ते इस्लाम भी मिले है। देन वाला अल्लाह है, मिलिया मेरे नबी दा सदका है। जो भी मिले ये साडा अहले सुन्नत दा अकीदा है। कुछ बेली साडे इंज दे ने वो समझते नहीं शाह जी रब दी बारगाह च कुरब मिलता है, अल्लाह दी बारगाह च इज्जत मिलती है, मकाम मिलता है, बुलंदी मिलती है, विलायत मिलती है। बंदा अल्लाह दे करीब हो जाता है, वो मरतबा विलायत वो जरा कुरब मिलता है, उसकी वजह इबादत, उसकी वजह नेक अमल ने, उसकी वजह चंगे काम ने। बंदा फर्ज पूरे करे, नमाज पढ़े, रोज़ा रखे, हज करे, ज़कात देवे, जिक्र अज़कार करे तो बंदा रब दी बारगाह च मकबूल हुंदा है। रब दी बारगाह च बंदा जिहड़ा वो करीब हो जाता है, रब दी नेड़े हो जाता है। उसकी वजह इबादत, नमाज, रोज़ा है। मैं बैसीयत मुसलमान इहदा इनकार नहीं करता। यकीनन उसकी गल ठीक है कि नमाज फ़र्ज पूरे करिए, वाजिबात अदा करिए, नफल व नवाफल पढ़िए तो अल्लाह की बारगाह च बंदा मकबूल हुंदा है, अल्लाह का कुरब हासिल करता है। मगर मैं इसका इनकार नहीं करता। साडा सुन्नियां दा अकीदा है वे यकीनन नमाज पढ़िए रब का कुरब मिलता है, हज करिए रब का कुरब मिलता है, इबादत करिए बंदा अल्लाह के करीब हुंदा है। मगर इबादत का नफा भी उन्होंने मिलता है जिहदे कोल मेरे नबी का वसीला मौजूद हो। जिन्नी मर्जी इबादत करे, जिन्ने मर्जी सजदे करे, जिन्ने मर्जी नफल पढ़े, जिन्नी मर्जी जरा तवाफ करता रहे, रब दी बारगाह च अमल तो पहला नबी दी निस्बत कम आउंदी। जे मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम दा निस्बत ना होवे तो उहदी इबादत भी फजाया, उहदे नमाज, उहदे सजदे, कोई शय, कोई अमल उहदा उन्ना चिर कबूल नहीं जिन्ना चिर पाक नबी दा वसीला ना हो, मेरे पाक नबी दी निस्बत ना होवे। बल्कि याद रखिया जी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने, सोने नबी ने फरमाया कि जेड़ा बंदा सखी होवेगा वो जन्नत जाएगा। सखी बोलो ना यार, सखी जन्नत जाएगा। सखी जन्नती है, उन्होंने जन्नम की अग भी नहीं फड़ना, नेड़े भी नहीं आएगी उसके नज़दीक जरा सखी होवेगा। मगर दुनिया ते बड़े बड़े सखी ने। लाहौर जाओ तो एक अस्पताल बने, उनका नाम है गंगा राम। उस गंगा राम ने अपनी दौलत, पैसा, जायदाद अल्लाह की राह ते वकफ की। अज भी अस्पताल बने है, गंगा राम सखी बने, मगर है को मौलवी जरा फतवा देवे गंगा राम जन्नती भी है। सखी ते है वे पर जन्नती नहीं। गुलाब देवी अस्पताल बन गया, गुलाब देवी सखिया बन गई माल खर्च करके अल्लाह दी राह, मगर जन्नती नहीं। लेडी विलिंगटन जी है, कोई गैर मुस्लिम होवे सखी तो हो सकता है मगर जन्नती नहीं बनता। क्यों? सखावत की सू पर नबी का कलमा पढ़न तो बगैर की। सखावत का नफा भी उन्होंने मिलता है जिहदे सीने च मेरे नबी का प्यार होवे, जिहदे दिल विच नबी की मुहब्बत, एहतराम ते ईमान होवे, जिहदा तल्लक मेरे नबी दे नाल होवे। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा हज करे, काबे दा तवाफ करे, हजर अस्वद नूं चुमे, सफा मरवा ते दौड़े, मुज़दलिफा ठहरे, फरमाया जो हज करके वापस आवे तो मेरा अल्लाह अपने फजल नाल उहदे पिछले सारे गुनाह माफ कर दिंदा है। वो इंज हुंदा है जिवें मां दे पेट विचों अज निकलिया
او دے ذمے کوئی گناہ نہیں ہوندا کدے ذمے جڑا کعبے دی زیارت کرے کعبے دا طواف کرے تے حج کر کے واپس آوے میرے نبی فرماؤ دے گناہ معاف ہو جاندے نے او پاک ہو جاندے ایمانداری نال دسو کعبے نو ویکھنا بھی عبادت کعبے دی زیارت کرنا عبادت کعبے وال جانا عبادت کعبے نو کچھ نہ کرے صفا مروہ تے دوڑے تے عبادت اچھر حسن چمے تے عبادت کعبے دا طواف کرے تے عبادت کعبے وال کوئی عمل نہ کرے صرف کعبے وال ویندہ روے تے عبادت کعبے وال ویندہ روے تے عبادت ہے کہ نہیں ہے نا ایمانداری نال دسو ابو جہل نے کعبہ ویکھیا سی کہ نہیں بولو اوے ابو جہل کعبہ ویکھیا سی نہیں ابو لہب نے ویکھیا عتبہ شیبہ نے ویکھیا ولید نے ویکھیا امیہ نے ویکھیا کعبے نو ویندے بھی سن کعبے دی زیارت بھی کردے سن کعبے دا طواف بھی کردے سن تے کعبے دا احترام بھی کردے سن مولوی نو آکھو مولوی جی فتوہ دے وے ابو جہل کعبہ ویکھ کے پاک ہو گیا ابو لہب کعبہ ویکھ کے پاک ہو گیا ہے وہ کعبے نو تے کافراں بے ایماناں بھی ویکھیا ہے پاک ابو جہل نہیں ہویا پاک ابو بکر صدیق ہویا ہے پاک ابو لہب نہیں ہویا پاک بلال تے سلمان ہوئے نے وہ دی وجہ کعبہ ویندہ روے تے ثواب نہیں کعبہ نبی دا پیار رکھ کے ویکھے تے ثواب نیرا کعبے نو تکنا ثواب کوئی نہیں نیرا پاویں پھردہ روے کعبے دے اندر ہیں جی حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ فرمان دے نا تم میں کدی تربوز نہیں بن دے تم میں کدی جے تسی اجازت دیو تو میں پڑھ دے ماں اچھا میں آیا حافظ آباد ہوں تے ساڈا طریقہ ہے اسی کلیا نہیں جو پڑھ دے میں تاں پڑھنا ہے جو میرے نال تساں پڑھنا ہے تے جے صرف میں نو ویندیا رہنا ہے تو میں تانوں وینا تسی میں نو ویکھو مسلمان ایک دو جن ویکھے بھی سے ثواب ہے محبت نال جے نیرا انجی ویکھنا ہے تو میں بھی بہ جانا تسی میرے سامنے بہ جو میں تواڈے سامنے بہ جانا تسی میں نو ویکھو میں تانوں ویکھاں جان لگا دعا چا منگا تے جے نیرا ویکھن دے نال ذکر بھی کرنا ہے تے پھر نظر بھی پاک زبان بھی پاک تے دل بھی پاک تے حضرت سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے پہوئے تم میں کدی تربوز نہیں بن دے اوے تربوز نہیں بن دے پاویں توڑی مکے لے جائیے تے کھارے کدی میٹھے نہ ہون پاویں سے منا گڑ پائیے مائک کی آواز کھولو رینج بتاؤ مل کے میرے نالا کوئی کھارے کھو کدی میٹھے نہ ہون پاویں سے منا گڑ پائیے مولانا پڑھو ذرا بچت ہی ہوئے تیز مزہ بھی آئے گا نیرا بیکھنا ہی نہیں میرے نال پڑھنا ہے وہ کھارے کھو کدی میٹھے نہ ہون پاویں سے منا گڑ پائیے تے یاد رکھیا جے کان کدی ہنس نہ تھی ون پاویں موتی چوگ چکائیے
تے سباں دے پتر وہ کدی متر نہیں بن دے سارے مل کے میرے نالا کو اللہ کرے سی سباں تو بچے رہیے وہ جڑے ڈنگ مارن والے کلو بچے رہیے مل کے میرے نالا کو وہ جنہ مرضی یاد رکھ لے سب دا پتر یار نہیں بندا بیلی نہیں بندا ہوئے سباں دے پتر کدی متر نہیں بن دے پاویں چلیاں دودھ پہ آئے یاد رکھے آج مثالاں دیتیاں نے حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ نے مثالاں دیتیاں نے تاکہ مسئلہ واضح ہوئے گل جڑی چھپی نہ رہ جائے ہر چیز کھول کے گل پیتی ہے تاکہ سمجھ آوے فرماندے نے کھارا کھو کدی مٹھا نہیں ہوندا پاویں جنہ مرضی گڑ پالو حالانکہ گڑ بھی مٹھاوے ہاتھ لاو تے ہاتھ مٹھاؤ منہ وچ رکھو تے منہ مٹھاؤ مگر کھارا کھو کدی مٹھا نہیں ہوندا کیونکہ اندروں بھی کوڑا ہے باہر دا مٹھا دے کم نہیں آوے گا کان کدی ہنس نہیں بندا کیونکہ اندروں میں کالا باہروں میں کالا قصور موتی دا نہیں قصور یودا ہی اپنائیں یاد رکھنا وہ مکہ بڑی شان والا ہے اگر تمہاں مکے لے جاؤ حالت نہیں بدل دی حالانکہ مکے دی بڑی فضیلت ہے مکے دی بڑی شان ہے مکے دا بڑا مقام ہے اللہ دا کھارے بیت اللہ شریف ہے مگر جیڑا مکے تمہاں ٹر جاوے کیونکہ اندروں بھی کوڑائے باہروں بھی کوڑائے اندروں برائی ہوئے تے حالتاں نہیں بدل دیاں سباں دے پتر کدی اور نہیں بن دے بیلی نہیں بن دے متر نہیں بن دے انہاں دے نال یاریاں نہیں نبدیاں تعلق قائم نہیں رہندا کیونکہ وہ ڈنگ مارنوں نہیں مڑدا حالانکہ تو خدمت بڑی کیتی بڑا دودھ پلایا بڑی خدمت کیتی بڑا پیار کیتا مگر اس دے باوجود سب دا پتر یار نہیں بنیا قصور تیری خدمت دا نہیں قصور تیرے پیار دا نہیں قصور تیری جڑا محبت دا نہیں قصور دودھ دا نہیں قصور اے وے او دے اندر جڑا زہر پھریا ہویا ہے انہوں یاری لان نہیں دیندہ انہوں بیلی بنن نہیں دیندہ خدمت کرن تو پہلا اندروں زہر کٹنا پوے گا سینہ صاف کرنا پوے گا پھر یاریاں لگن گیاں مثالاں دیتیاں نے تاکہ مسئلہ واضح ہوئے مسلمانہ یاد رکھ لیں نماز پڑھی یا اللہ روزہ پڑھا یا اللہ حج دی بڑی فضیلت ہے قرآن دی تلاوت سبحان اللہ مگر جنہ چر سینے دی اندر میرے نبی تے نبی دی آل دا بغض پھری آئے ہوئے انہوں نماز نفع نہیں دیں دی جنہ مرضی عبادت کر لے بلیا مائک سوکھا کر میں بھی سوکھا ہوں تھوڑا ٹھیک ہے نا میں ایدی مائک دی آواز کھولو سپیکران دی ٹھیک ہے اب مائک دی آواز کھولو جزاک اللہ بس ایتھے ٹھیک ہے انہیں چھیڑنا نہیں یہ ہاتھ چوک لے پاؤں خیر ہی ہے کوئی نہیں ایتھے بندے بھی اپنے میں بھی اپنے ہی کوئی نہیں تینوں چوک انہوں کو نہیں کھڑ ہے تو ہیں ٹول آکے رام نہ سکون نہ جلسہ سن تو سامین جی وکر ہے توجہ قصور جڑا تیرے پیار دا نہیں قصور تے او دے اندر جڑا زہر پھریا ہویا ہے انہوں زہر پیار کرن نہیں دیندہ تیرا بیلی بنن نہیں دیندہ آپ نے مثالاں دیتیاں نے جنہ چرے اندر صاف نہ ہوئے انہاں نمازاں دا کوئی فائدہ نہیں انہاں روزیاں دا کوئی فائدہ نہیں اس قرآن پڑھے دا کوئی فائدہ نہیں سو سادہ سنیاں دا عقیدہ ہے وہ مسلمانہ رب دی بارگاہ چ بلندی مل دیئے نماز روزہ حج زکات بڑا ضروری ہے مگر جنہ چر نبی نال پیار نہ ہوئے انہاں چر نمازاں نفع نہیں ہوں دیں دیاں حج جان دا فائدہ کوئی نہیں قرآن پڑھن دا فائدہ کوئی نہیں قرآن پڑھن تو پہلا حج کرن تو پہلا نفل پڑھن تو پہلا اپنے سینے نو صاف کر کے میرے نبی نال پیار کر لے نبی نال محبت کر لے پھر عبادت نفع دے گی جو صاحب کتاب ہونا ہے رب سانو پوچھنا ہے ضرور نمازاں پڑھو واجبات ادا کرو مگر یاد رکھنا
جنت نہ یہ نہ سمجھی جنت ہورے نمازاں نہ لب جانی کئیاں نمازی ہونے رب نے انہاں دی نمازاں انہاں دے منہ تے مارنیاں لے جا اپنی نمازاں میں تیریاں نمازاں دی وجہ تو خدا نہیں میں اپنی ذات نہ لیلا مینوں تیریاں نمازاں دی لوڑ کوئی نہیں تیریاں عبادتاں دی لوڑ کوئی نہیں تے عبادت کرنی کیوں میں اپنی پیوریفیکیشن واسطے اپنے تزکیے واسطے رب دا حکم تے رب ساڈے تے فرض ہے تے رب دا حق کے دے سامنے چکیا جائے تے جے بندہ کنی نمازاں نالی بخشینا ہے تے مرتبہ تے مقام تے عبادت دی وجہ تو ملتا ہے تے پھر یاد رکھیا جائے میں نبی دو صحابی دا نام لینا ساری زندگی اور نبی دے صحابی نے کوئی نماز نہیں پڑھی پوری ذمہ داری نہ گل کرنا پہ حضرت غالباً اسیرم رضی اللہ تعالیٰ انہوں دا نام ہے کوئی زندگی چ انہوں نے نماز نہیں پڑھی کدی زندگی چ روزہ نہیں رکھیا کدی زندگی چ حج نہیں کیتا کدی زندگی چ انہوں نے قرآن دی تلاوت نہیں کیتی کوئی انج دا ظاہری عمل انہوں دے نام اعمال چ نہیں نائے حضرت سیدنا اسیرم رضی اللہ تعالیٰ نے کوئی عبادت نہیں کیتی واقعہ کی ہویا انہوں نے کلمہ پڑھے ہی نہیں سی زندگی گزرتی سی پئی مکے والے حملہ کیتا میرے نبی غلاماں نو لے کے جاتے چلے گئے وہ جدو مدینہ شریف آئے نا تو ویکھیا بندہ دسدا ہی کون نہیں پیا پوچھیا کدھر نے انہاں کہا جہاد تے گئے نے اوتھے کھلوتیاں میرے نبی دا پیار انہاں دے سینے چ آ گیا نبی دی محبت جاگ پئی اوتھے کھڑیاں کلمہ پڑھیا تے کلمہ پڑھ کے نماز پڑھن دا موقع نہیں ملیا حج کرن دا موقع نہیں ملیا قرآن پڑھن دا موقع نہیں ملیا رب دی بارگاہ سجدہ کرن دا موقع نہیں ملیا صرف ایمان لے آندا نبی نال پیار کیتا تے جا کے نبی دیاں قدموں تو جان وار دیتی او میرے نبی دے صحابی ساری دنیا دے نمازیاں نالو افضل سارے دنیا دے جیڑے نے حاجیاں نالو افضل کاریاں نالو افضل کیوں کہ انہاں دا اے مرتبہ اے جڑا رب دی بارگاہ مقام تے فضیلت ہے نا جنہوں قرآن اندر رضی اللہ اے دی وجہ عبادت نہیں اے دی وجہ سجدہ نہیں اے دی وجہ قرآن دی تلاوت نہیں اے دی وجہ نفل و نوافل نہیں اے دی وجہ ہے وے انہاں نبی نال پیار کیتا تے نبی دے صحابی بن گئے اوے نبی دی نسبت تو مقام ملیا اوے صحابی دے ذمے کوئی عمل بھی نہ ہوئے اسلامی امت وچوں نبی دے صحابہ دی جماعت افضل کیوں کہ انہاں دا مرتبہ عبادت نہیں مصطفیٰ دی صحابیت تے صحابیت دا تلق نفنا نہیں صحابیت دا تلق ایمان تے میرے نبی دی نسبت دینا جیڑا میرے نبی نو ویکھے ایمان والا ہوئے کلمہ پڑھے ہوئے نبی نال پیار کرے نبی دی زیارت کرے نبی نال محبت کر دا ہوئے تو سارے ہاں تو افضل ہے سارے ہاں تو آلہ ہے پھر ترجمہ انج کر لینے زندگی دی اندر نمازاں ضروری نے حج ضروری نے قرآن دی تلاوت بڑی ضروری ہے مگر انہاں تو ضروری میرے نبی نال پیار کرنا ہے نبی نال محبت کرنا ہے کوئی حیاتی دامیار ہونا چاہیے سارے مل کے میرے نالا کھجرہ نبی نال پیار کر دے اچھیا کوئی حیاتی دامیار چنگا پلا جوان بندہ ہے یار تو ہی میرے نال چپ کر کے نہ بے اچھی میرے نالا کوئی حیاتی دامیار کوئی حیاتی دامیار ہونا چاہیے کی معیار ہونا چاہیے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے جی اللہ دے حبیب نال نہیں حالو جڑے پیچھے بیٹھے حالے بھی تسی نہیں بولے اللہ دے حبیب نال نہیں ہولی بول دے میں لگ دے لنگر نہیں کھادا لنگر کھادا جے کوئی نہ بولو وہ لنگر کھا لیا جے اے میں یقین ہے سیدان دا ڈیرہ ہوئے تے سیدان دا ذکر ہوئے تے لنگر نہ ہوئے کتے لکھے انجی گالے ساری کائنات ہی لنگر سیدان دا کھان دی اے میں یقین ہے تے سچی گالے وے آلے کھادا میں بھی کون نہیں جے میں بھی آیا تو سیدھا پانی دا گلاس میں نہیں جے پیتا تو سیدھی تقریر پیا کرنا تو میں زندہ آکے نہیں یہ دا مطلب ہے بولیے تو بندہ مردہ کوئی نہیں مل کے اچھی میرے نالا کوئی حیاتی دامیار کوئی حیاتی
دا معیار ہونا چاہیدا اوے اللہ دے حبیب نال پیار ہونا فضا گونجے اللہ دے حبیب نال پیار ہونا پیار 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 اللہ دے حبیب نال کوئی حیاتی دا معیار نماز بھی بعد وچ روزہ بھی بعد وچ حج بھی بعد وچ زکاتاں بعد وچ تیرے نفل و نوافل بعد وچ کوئی حیاتی دا معیار ہونا دائے اللہ دے حبیب نال پیار ہونا تو سامنے ذکر کرنا پیا میرے نبی دے نال نسبت نبی نال محبت نبی نال تعلق ہوئے تے اجر و ثواب رب دی بارگاہ مقام ہے ورنہ صرف عبادت نبی دی نسبت تو بغیر کرے تے اللہ دی بارگاہ کوئی مقام نہیں ادھے تے میں اللہ دا قرآن میں تلاوت کر دینا میرے رب ذوالجلال خالق ارض و سما سچے میرے رب نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوان اللہ فرماندا ہے پاویں پہلا کلمہ پڑھے پاویں بعد وچ کلمہ پڑھے پاویں مہاجر ہوے پاویں انصار ہوے پر ہوے میرے نبی دا غلام ہوے نبی دا صحابی یا اللہ اجر کیے فرمایا رضی اللہ فرماندا ہے میں اودے تے راضی ہو گیا اللہ کی فرماندا ہے میں اودے تے راضی ہو گیا کدے تے راضی ہویا اللہ نبی دے صحابہ تے نبی دے صحابہ تے ایک پاسے مولوی تقریر کرے ذاکر تقریر کرے واعظ تقریر کرے خطیب تقریر کرے مقرر جیڑا بڑا بیان کرے آنکھیں نہیں جی معاذ اللہ یہ رضی اللہ نہیں میرے کیا کوئی نہیں نکلدا جنہوں رب آکھے رضی اللہ وہ دی شان میں کیویں بیان کر سکتا نبی دا ہر صحابی کیے رضی اللہ کیے رضی اللہ اللہ دیتے راضی ہے یا اللہ کیوں راضی ہیں انہاں دے سجدے نمازاں رب بندہ میں سجدیاں دی گل ہی نہیں کیتی میں نمازاں دی گل ہی نہیں کیتی میں حج دی گل یا اللہ راضی کیوں ہیں فرمایا اکو وجہ تو راضی ہیں انہاں نبی دا کلمہ پڑھ کے مصطفیٰ نال وفا اے میرے نبی دے صحابی نے لہذا جیڑا نبی دا صحابی ہوئے یا اللہ کیا معصوم نے انہاں کو لو گناہ نہیں ہو سکتا انہاں کو لو غلطی نہیں ہو سکتی پر میں کدوں آکھیا ہے اے انسان بھی نے اے بشر بھی نے انہاں کو ایسے عمل سرزد بھی ہو سکتے ہیں یا اللہ انہاں کو لو جو بھی ہوئے اللہ فرماندہ ہے جو بھی ہوئے میں آنا رضی اللہ رب کی آندہ ہے جے توجہ ہوئے تے گل کرا ہے توجہ مینو تے توانو پتہ ہے اسی کتاباں پڑھنے ہیں تاریخ پڑھی روایات پڑھیاں محدثین دے اقوال پڑھے مورخین دی تاریخ پڑھی کہ اسی جناب وے کیا نا جی ویکھو فلان صحابی کو لو انج ہویا فلان صحابی کو لو انج ہویا فلان صحابی کو لو انج ہویا اسی صحابہ نو کیویں منیے اسی نہیں مانتے جنہاں کو لے معاملے ہون چلے یار رب نو نہیں سی پتہ انہاں کو انج ہونا ہے کیا رب نو نہیں سی پتا کہ جنگ جمل بھی ہونی ہے جنگ سفین بھی ہونی ہے آپس جڑا معاملات بگڑ بھی سکتے تو جے تینوں پتا ہے تو معاذ اللہ رب نو نہیں سی پتا یا اللہ تو جانتا تھا جانتا ہے تجھ سے کوئی چیز چھپی نہیں مولا اگر نبی کے صحابہ سے بشری تقاضوں کے تحت کچھ عمل ایسے سرزد ہو جائیں رب نے کہا مصطفیٰ کا صحابی ہو جو بھی ہو جائے میں پھر بھی ان سے راضی رہتا ہوں پتہ لگا سانو نبی دے صحابہ تے عملہ تے گلہ نہیں کرنی چاہیے چپ نہیں شادیوں لڑے نہیں جنگ جمل تے حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ اونٹ تے بے کے آئیاں علی دے مقابلے تے اسی کمیں احترام کریے میں کہا دوستا میں تو محبت دا پیغام دینا آجا رل کی علی نو منیے جیڑا علی دا منکر ہے وڈا بے ایمان ہے
علی دا منکر اچھی پاکھو علی دا منکر وڈا بے ایمان ہے اے مومن ہوندا ہی ہوے جڑا نبی تو بعد علی دا پیار رکھن والا ہوے علی نال محبت کرے جدے سینے چ علی دا بغض ہوے او مومن نہیں تے شادی پھر علی دے مقابلے چ اگر حضرت عائشہ صدیقہ آن تے پھر اسی کی کریے میں کیا میرے کول فتوی نہ پوچھے اوے جس علی نو منیے اس علی نو ہی پوچھئے یا علی جدوں ام المومنین عائشہ صدیقہ تواڈے مقابلے چ آئیاں تے تساں کی کیتا اے مولا علی فرماند نے آندیاں تے تساں ویکھیاں نے میرا احترام نہیں جے ویکھیا اوے میں نبی دی زوجہ نال احترام کر کے انہاں نو واپس کر لیا میں بھی نبی دی بیوی دا احترام کیتا تو بھی نبی دی بیوی دا احترام ساڈا عقیدہ علی والا ساڈا عقیدہ علی نے نبی دی ازواج دا احترام کیتا اگر علی نو مننیا تے پھر مننا پوے گا عائشہ صدیقہ دا اونا اپنی جگہ تے علی دا احترام کرنا اپنی جگہ اسی کوئی گل نہیں کر دے ساڑھی اوقات کی ہے نالے قرآن اندے ازواجہو امہاتہم قرآن اندے توڑیاں ماما نے تے ماں کو لوگ کوئی ایسا عمل ہو بھی جائے نا تے ماما دے خلاف گلہ نہیں کری دیا چلیا ماں دا احترام ہے نہیں شاہ جی جڑیاں گلہ ہوئی یعنی دسیے نہ لوکن میں توڑے سینکڑے ہزار دا مجمع بیٹھا ہے میں توڑے کے سوال کرنا تو بندہ اٹھ کے کھلوے حلف دیوے شاہ جی میری باپ نے کدی میری ماں نو چھڑکیا نہیں میرے باپ میری ماں نال کدی ناراض نہیں ہویا گھراں دے اندر ماپے ناراض ہوندے نے کہ نہیں ہو جاندے نے نا آپس جھگڑے ہو جاندے نا تے جدو ماں تے پیو آپس لڑ پہن ناراض ہو جان تے پتر نے باہر آ کے آکھے کوئی آج بھی بڑا سواد آیا میرے ابے چنگا ٹھوکیا میری ماں نو میرے ابے نے تے اینج آکھیا لوکی آنے چولے جائیے اوہ تیرا پیو تے تیری ماں جانا نا کدی اولادہ میں انج کیتا اولادہ اہو جیاں گلنا دس دیاں نہیں چپ کار اندنے ماں جانے تے پیو جانے اوہ دوستا سی کدو آنیا اوہ نبی دے صحابہ یا ازواج متحرات کو ایسا عمل نہیں ہویا اوہ ہو بھی جائے اوہ اسی جڑے روحانی پتر اوہ ماپے دیاں گلنا بار نہیں کری دیا انہا گلنا تے چپ چنگی جی انہا گلنا تے بولیں گے تے لڑائیاں پہن گے اگے ملک دا بیڑا گرک ہو گیا لڑ کے کسی حال نہیں چھڑیا ہن لڑن دا ویلا نہیں ہن پیار دا ویلا ہے ہن محبت دا ویلا ہے ہن احترام دا ویلا ہے جے کسی نو نہیں ماندا تے نہ مان مگر منبر تے بہ کے دی گل نہ کر منبر تے چپ کر ہاں مولا حسین نو مننا ہے تے مولا حسین دی شان بیان کر مولا علی نو مننا ہے تے علی دی شان بیان کر سیدہ زہرا سلام اللہ دا نوکرے تے نوکری دے نا وہ گل نہ کر جدی وہ تو امت تقسیم ہو جائے پیار تے محبت دی گل کر تو سامی نے جیوہ کر عرض کرنا پیا اسی نہ اے نہیں آن دے نبی دے صحابی معصوم نے مگر اگر انہاں کو کوئی عمل ہوئے اسی ہوئی کرنے ہیں جڑا علی نے کیتا احترام دا رشتہ محبت دا رشتہ ہے وہ اللہ جانے تے اللہ دا رسول جانے تو سامی نے جیوہ کر عرض کرنا پیا جی توجہ ہوئے تے گل اور کر جا ہے توجہ ادھر نبی دے صحابہ تے قرآن اندر رضی اللہ وجہ رضا دی کی ہے نبی دی نسبت تو دوجی قرآن دیا جڑی میں ابتداج پڑھی ہے میرے رب ذوالجلال نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قرآن آندہ ہے پیا رب فرمایا کملی والیا مدینے دیا تاج دورا میں تیری اہل بیت نو پاک رکھیا ہویا ہے پاک رکھن دا حق ادا کیتا ہویا ہے ان یاد رکھ لے مولوی صاحب نو ذرا دس دے یا اللہ اے نبی دی اہل بیت نو کیوں پاک رکھیا ہی انہاں دی پاکی دی وجہ کی ہے عبادتاں سجدے نمازاں اگرچہ جویں صحابہ انج میرے نبی دی اہل بیت دے سجدے بھی اللہ نمازاں بھی اللہ مگر انہاں دی پہلی فضیلت انہاں دا ساجد ہونا نے پہلی فضیلت انہاں دی جڑی ہے وہ قرآن دا قاری ہونا نہیں پہلی فضیلت انہاں دا نمازی ہونا نہیں یا اللہ کیوں پاک رکھے فرمایا اہل البیت اے میرے نبی دے گھر والے نے انہاں دی پاکی دی وجہ میرے نبی دی نسبت ہے
میرے نبی نال تعلق ہونا ہے، میرے نبی دے گھر والے پتہ لگ گیا وہ جڑا نبی دا کلمہ پڑھ کے صحابی بن جائے وہ دے تے اللہ راضی ہے، جڑا نبی دے گھر والا ہوئے میرا اللہ انہوں پاک رکھ دائے، میرا اللہ انہوں پاک رکھ دائے۔ نبی دی نسبت، نبی دی نسبت، اسی تے سنیاں اسی من نہیں نسبت نو، اسی نہیں ویندے کون ہے، ایدہ رنگ کی میند ہے، ایدہ قد کی میند ہے، کیڑے پیو دا پتر ہے، کیڑے علاقے دا رہنا ہے، یہ پنڈ دا شہر دا مکہ دا کہ مدینے دا کہ افغانستان دا کہ پاکستان دا، اسی صرف وینیا کیا نبی دا غلام ہے، نبی دا غلام ہوئے ساڑھے سینے چے احترام ہوتا ہے، اسی او دا عمل تے او دے نہیں تلق ویندے، اسی تے او لوگاں تسی یقین کرو جدوں بھی جائیے لوکی کھانے پکاندے نے، تسی بھی سبزیاں لین جاندے ہو، کدی جا کے کسی آکھیا یار میں نو ٹینڈے شریف دائیں، وہ بولو تے صحیح، کدی کسی آکھیا میں نو پنڈی شریف دائیں، کریلے شریف دائیں، کدی کسی آکھیا حالانکہ بندہ پوچھے ہو کہ کریلہ بدماش ہے، کدی نہیں کسی آکھیا پنڈی شریف دیں، ٹینڈا شریف دیں، کریلہ شریف دیں، مگر جدوں میں جاندے نا جا کے اندر میں کدو شریف ہی دیں، کدو کیوں؟ ایک کدو نو شرف کی میں ملیا، کدو دیا احترام کیوں میں، کدو نالے پیار کیوں میں، یہ دے شرف دی وجہ کیے 14 صدیاں پہلے جیسے سبزی نو نبی پسند کرے نا وہ آج بھی احترام تے عزت موجود ہے، آج بھی کدو شریف ہے، جے 14 صدیاں بعد وہ ایک کدو شریف ہے جو اس نبی دا صحابی بھی شان والا ہے جنہیں نبی نو موٹیاں تے چایا جنہیں نبی دے ہتھاں ہاتھ دیتے نے، وہ اہل بیت دی عظمت کی دساں جڑے نبی دے گھر والے اسی تے الحمدللہ نسبت نو مننے ساڑھے نزدیک تے وہ نسبت جیڑی وہ شہر بھی اللہ، وہ قوم بھی اللہ، وہ سبزی بھی اللہ، وہ رشتہ دار بھی اللہ، جتھے نبی دا قدم لگ جائے ساڑھا کی دوے عرب شریف تو صدقے جائے، عرب شریف تو صدقے جائے، وہ جتھے بکریاں یار چران آیاں، وہ قدم قدم تے میں بوسے دیواں، وہ جتھے تلیاں یار نیلاں، سارے مل کے میرے نالا کھوئے قدم قدم تے میں بوسے دیواں، وہ جتھے تلیاں یار، جتھے تلیاں یار نے لائیوں، وہ جتھے تلیاں یار نے لائیاں، اسی تے انہاں راواں تے تھاماں دا بھی احترام کرنے انہاں دی کی فضیلت بیان کریے، جتھے میرا نبی قدم لا دے وے وہ نبی دی ازواج بھی اللہ، نبی دی اصحاب بھی اللہ، میرے نبی دی اہل بیت بھی اللہ، اسی تے سب دے منن والے ہیں، اسی تے میرا ایک بیلی ہے اتھے لاہور آئی کورٹ میرے نال پریکٹس کردا ہے، تو انہیں ایک دن بیٹھے تو میں نے کہا بابا جی چلیے عراق زیارتاں تے کربلا مولا، میں کہ اتھے تے وقتاں لے جاندے بڑی شان ہے کربلا مولا دی، کہندہ بابا جی اتھے 17 میلاں جڑا دفن ہو جائے نا وہ جنتی جے، میں کیا کتھے؟ شاہ جی مولا حسین دی بارگاہ ہے، کربلا مولا جڑا 17 میلاں دفن ہو جائے یا 40 میلاں دفن ہوئے وہ کون ہے؟ اچھی بولو کون ہے؟ جنتی۔ میں کیا یار وجہ شاہ جی تو نہیں پتا اتھے مولا حسین دا دربار ہے، تو میں کیا مولا حسین کون ہے؟ شاہ جی نبی دے دوترے، نبی دے دوترے، میں کیا پھر جیڑا نبی آپ نہیں نبی دا دوترا، تو اس نبی دے دوترے دا مزار ہوئے او دیاں 40 میلاں دفن ہو جائے تے کون ہے؟
میں کہ بیلیا تیرا عقیدہ ہے نا ایویں میل کٹا چھڑے نہیں ساڈا عقیدہ ہے دنیا جو جتھے بھی دفن ہوئے سینے جو حسین وسنا چاہیے گل کراں پھر میں کیا عقیدہ ساڈا سنیاں دا سچائی بابا جی کیویں او میں کیا دوستا جس نبی دے دوترے دے مزار دے 40 میلاں چ دفن ہوئے انہوں جنتی پیا مننا ہے تے جڑا حسین دے نانے دے مزار دے وچ دفن ہویا ہے وہ ابو بکر نو بھی جنتی مان لینا وہ تھے جڑا حسین دے مزار نہیں جدے صدقے مولا حسین نو شان ملی اس نبی دے مزار دے وچ وہ شیخین عمر فاروق ابو بکر صدیق میں کیا زیتے انہاں نو بھی جنتی مننیا جڑا نبی دے صدقے وہ بھی جنتی جڑا حسین دے نالے وہ بھی جنتی ہے تو سامنے جی بکر رضی نسبت دے منن والے ہیں ابو بکر صدیق بھی اللہ عمر فاروق بھی اللہ عثمان غنی بھی اللہ مولا علی بھی اللہ طلحہ زبیر بھی اللہ بلال و سلمان بھی اللہ ابو ذر غفاری بھی اللہ سارے میرے نبی دے صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین سارے انو سلام ہے مگر آج جدا ذکر کرنا ہے وہ نبی دا صحابی بھی ہے تے نبی دا پتر بھی ہے وہ دا نام حسین ابن علی ہے وہ کون مولا حسین علیہ السلام جڑے نبی دا خون بھی نے میرے نبی دے اولاد بھی نے میرے نبی نے فرمایا وہ ساریاں دیاں اولاداں انہاں دے پتراں والو چل دیاں نے فرمایا میری اولاد میری بیٹی فاطمہ تو زہرا والو چلے گی فرمایا میری اولاد اللہ نے علی دی پشت وچ رکھی ہوئی ہے وہ یاد رکھیا جائے دنیا کے نبی دی اولاد ہے جڑا پتر علی دا ہوئے جدی ماں فاطمہ تو زہرا ہوئے اس انہاں نو سلام ہے انہاں سیدہ نو سلام ہے جڑی نبی دی اولاد ہے پھر ہمیں دا ذکر پینج کر دینا امام اہل سنت امام احمد رضا بریلوی فرمان دینے پہ تو ہے نور تیرا سب گھرانا نور کا مل کے میرے نالا کھو تو ہے جی تھک گیا ہو تو چھڑ دیاں وہ جی تھک گیا ہو تو چھڑ دیاں حالے تو میں شہادت پڑھن لگا تو جب تھکے بیٹھے ہو تو پھر میں جب پڑھنا ہے تو پھر نال پڑھو میں تن پہلا آکھیا میرے نال پڑھنا پہنا میں کلیاں لنگر نہیں کھانا میرے نال لنگر تو سامی کھانا ہے تو یا تے اپنا لنگر میں پیران ہوا نہ میری گڈی دی ڈگی چتا رو تے اے انجی جان کیونکہ میں کلیاں جو پڑھے تو جب میرے نال پڑھو گے تو لنگر بھی رال کے کھاواں گے انشاءاللہ مل کے میرے نال آکھو تو ہے نور تیرا سب گھرانا نور کا وہ تو ہے نور تیرا سب گھرانا تو ہے نور تو ہے نور تیرا سب گھرانا نور کا اور تیری نسلیں پاک میں ہے تیری پاک میں ہے بچہ بچہ نور کا میرے نبی دے صدقے نبی دا سارا گران نہیں پاؤ کے نبی دے پتر نبی دیاں تھیاں میرے نبی دی ساری اولاد پاک تیری نسل پاک میں ہے مولا حسن مولا حسین امام زین العابدین امام باقر امام جعفر صادق امام موسیٰ کاظم امام علی رضا محمد تقی علی نقی حسن عسکری اے نبی تو لے کے آخری سید امام مہدی علیہ السلام تیری نسلیں پاک میں ہے جڑا پاکان دا ذکر کرے او دی زبان بھی پاک ہوندی ہے جدے سینے چ پاکان دا پیار ہوے او دا سینہ بھی صاف ہوندا ہے مل کے میرے نال آکھو تیری نسلیں پاک
پاک میں ہے بچہ بچہ نوری کا میرے نبی دی ساری نسل پاک یاد رکھیا جے اتبا سے پاک ہومن پاکان دے مقابلے پلیتی ہوندی ہے میرا حسین پاک ہے یزید کل بھی پلیت ہے یزید اج بھی پلیت ہے میرا حسین نمازی یزید بے نمازی میرا حسین جیڑا ہے وہ روزے رکھن والا یزید روزے چھڈن والا میرا حسین حرام تو دور رہن والا یزید حرام کاریاں کرن والا شرابی زانی بدماشی کرن والا حرام کھان والا حرام جڑا کرن والا وہ یزید کیویں حسین تے یزید برابر ہو سکدے نے اے مومن دی جُتی ورگا بھی یزید نہیں جے اے یزید ہوے لعنت اللہ علیکم دشمنان اہل بیت اے پاک نبی تے نبی دا کنبہ یا نبی والے پاک نے جنہیں نبی دا رستہ چھڈیا وہ یزید کل بھی پلیت ہے وہ یزید آج بھی پلیت ہے حسین کل بھی پاک حسین اج بھی پاک تے حسین دا مقابلہ کرے تے پلیتی ہے چاہے وہ ابن زیاد ہوئے چاہے وہ تیرا یزید ہوئے چاہے وہ خولی تے شمر ہوئے ساڈا کیتا ہے اسی کل بھی دشمن اہل بیت تے لعنت اج بھی دشمن اہل بیت تے لعنت جدے سینے چ میرے نبی دے پتران دا پیار نہیں میرے نبی دے پتران دا احترام نہیں لاکھ کلمے پڑے داڑیاں رکھے کدی مومن نہیں ہو سکدا ساڈا سنیاں دا کیتا ہے اسی تے یزید نو کل بھی آنے ساں اج بھی آنے ساڑھے امام حسن رضا بریلوی آنے نے پہ اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت سو لہذا یہ نہ ہوئے کہ منبر تے بیٹھا ہوئے یزید امیر المومنین آکے یہ بھی یزید دیجے اسی حسینیاں سانو تے قرآن نے پیغام دیتا ہے میرے والد کریم تاجدار حافظ آباد حضور خطیب علیہ السلام رحمت اللہ تعالی علیہ پیر سید شبیر حسین شاہ حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ انہاں گلی گلی نگر نگر کریا کریا بستی بستی یہ پیغام دیتا ہے آج اس پیغام نو دوبارہ یاد کر لئیے مل کے میرے نالا کوئی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت میری یزیدی نو دعوت نہیں حسینی نو دعوت ہے بس ایک دو فضیلت دیاں گلاں کر کے پھر میں شہادت پڑھنی ہے کوئی اپنی زبان نو خاموش نہ رکھے نبی دی اہل بیت دا ذکر اچھی میرے نالا کوئی عظمت لے نبی بھول نہ جانا پڑھو پڑھو اچھی میرے نالو عظمت بھول نہ بیلیا میں وینا پیا تو میرے بڑا سونے طریقے نہ وینا پیا ویکھو ضرور بیلیا تیرے نہ لگے ویکھ میرے ضرور پر گسے نال نہ ویکھ محبت نال ویکھ پیار نال ویکھ بیڑیا میں تیلوں پیانا گوڑے تھلے کر عقیدت تے محبت جی آج بھی مرمج بھی ایسا مولا حسین دا ذکر نہیں کرنا تو میں نو تو آڈے بولنے نال کوئی اے نہیں کہ میری تقریر ود جانی ہے یہ دا فائدہ کون ہے چھوٹے ہوں دیا آج تک کو سبق یاد ہے جڑا سانو استاداں رٹا لوایا ہے تے ساری زندگی سبق یاد کر لو نبی دی آل نال پیاری ایمان جے ورنہ تسی بولو تو کی مینوں کی فرق پوے گا نہ بولو تو مگر کی ہے میں بولنا تو انہوں فائدہ ہے تسی بولو تو مینوں بھی فائدہ ہے تو انہوں بھی تو اڈیاں نسلیں بھی آکھنیاں ساڑھے ابے نے عمران خان تے نواز شریف دے نعرے نہیں لائے ساڑھے ابے نے حسین دے نعرے انکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عظمت آل نبی بھولنا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں اے نوے ممبر تے بے کے داڑھی رکھی ہوئے پگ بنی ہوئے ممبر تے بیٹھا ہوئے حسین دے نانے دے ممبر تے بے کے یزید نو امیر المومنین آکے سمجھئے بھی یزیدی ہے اسی کل بھی حسینی اسی اج بھی حسینی اسی تے آنے آئے عظمت آل نبی بھول نہ جانا بھول نہ جانا
जाना लोगों अज़मत औले नबी भूल न जाना। मेरे करीम आका, मेरे रहीम आका, मेरे इमामुल अंबिया नबियां दे सरदार सल्लल्लाहु अलैहि वसल्लम आप जानदे ने पे एक घर दे विच बच्चे दे रोण दी आवाज आउंदी है पई। मेरे इमाम आका नबियां दे सरदार रुक गए। मेरे नबी ने दरवाजे ते दस्तक दी। एक किदा दरवाजा वे सैयदा कौनैन शहजादी कौनैन हजरत सैयदा ज़हरा सलामुल्लाह अलैहा दा दरवाजा है। मेरे नबी अंदर गए, देखिया मौला हुसैन रोंदे ने पे। उमर मुबारक थोड़ी है। मेरे नबी ने फरमाया ए मेरी बेटी फातिमा मेरे पुत्र नु रोन ना दिया कर। जो हुसैन रोवे हुसैन दे नाने नु तकलीफ हुंदी है। वो मुसलमाना जरा गौर कर, मेरा नबी मदीने होवे इमामुल अंबिया दी शहजादी सैयदा कौनैन दे घर फातिमा तू ज़हरा सलामुल्लाह दा घर होवे ते हुसैन अपने मां दी गोद विच रोवे। नबी फरमांदे ने मेरे पुत्र नु रोन ना दिया कर, मैनू तकलीफ हुंदी है। मुसलमाना हुसैन मां दी गोद विच रोवे। नबी फरमांदे ने रोन ना दिया कर। जिन्हां ने मेरे हुसैन नु करबला च रवाया, जिन्हां ने हुसैन नु ते जुल्म कीता, मेरे इमाम अली मकाम दे बच्चियां नु शहीद कीता, मैं मुसलमाना किवें दसां। मेरे इमाम अली मकाम दे जुल्म सितम करदे रहने। कदी मेरा हुसैन करबला दे टीलियां ते अपने पुत्रां दे लाशे वेख के रोया, कदी मेरा हुसैन वीरां दे लाशे वेख के रोए ने। कदी मेरा हुसैन जदों मदीना शरीफ छड्डिया मुसलमाना हालात बदलदे ने पे। यजीद मलून जिहड़ा हुकूमत संभालदा है पिया, मेरे इमाम कोलों बैत मंगदा है पिया। मेरे इमाम ने फरमाया मैं पाक नबी दा पाक नवासा, पाक अली दा पाक पुत्रा, पाक हसन दा पाक वीरा, मैं तेरे पलीत दी बैत किवें करांगा, मगर इसरार है मेरी बैत कर। मेरे इमाम ने इनकार कीता, फरमाया मैं पलीतां दी बैत नहीं करांगा। हालात बदल गए। उन्हें आख्या फिर हुसैन शहीद होने वास्ते तैयार हो जा। मेरे इमाम ने फरमाया मैं तैयार हाँ। मेरी मां ने मैनू सबर सिखाया होया है, मेरे बाप अली ने मैनू तलवार चलानी सिखा दी है, मेरे नाना नबी ने मैनू जड़ा दस्या होया है करबला दे टीलियां विच रेत ते मैं तड़पांगा, मेरा सर कलम होएगा। मैं शहादत दियां खबरां सुनियां हुई ने, मैं तैयार हाँ। हालात बदल गए। मेरे सैयद ने फैसला फरमाया, घर वालियां नू हुक्म दिता, फरमाया तैयारी करो हुण मदीना छड्डण दा वेला आ गया है। जदों खबर मदीने विच फैली अली दे पुत्र ज़हरा दे लाल नबी दी औलाद मदीनेों जा रही है, कोहराम मच गया है। बंदे आके सहाबा मेरे हुसैन दे कदमां च डिगदे ने, आका ना जाया जे बड़ा औखा वेला होवेगा। मैं आका ना जाया जे। बीबियां आके सानिए ज़हरा सैयदा ज़ैनब सलामुल्लाह दे कदमां च डिगदियां ने, नी सैयद ज़ादिए ना जावी, जदों सानू तेरी मां फातिमा दी याद आउंदी है असीं तुहाडी ज़ियारत कर लैनियां वा, तुहाडे कदमां च बह जानियां वा, तुहाडे कोलों गल्लां सुन लैनियां वा। जदों तुसीं भी चलियां गईयां असीं हदायत कित्थों लवांगे। मेरे इमाम दा फैसला अटल है। सैयदा ज़ैनब सलामुल्लाह ने उन्हां बीबियां नू फरमाया बीबियों मैं वीर दा साथ नहीं छड़ सकदी, शाला इंज दियां भैणां सारियां होवन। फरमाया ज़ैनब सलामुल्लाह अलैहा ने फरमाया मैं अपने वीर दा साथ नहीं छड्डांगी, मैनू पता है कि औखा वेला आउण वाला है। ओए भैणां वीरां नाल वफा करदियां ने। मेरी सैयदा भी तैयारी फरमांदे ने पे ओ रात किवें दसां जदों सैयद ज़ादियां मां ज़हरा दे मिज़ार ते हाज़री दे रहियां ने। लो अम्मी अलविदा अलविदा अलविदा। कदी अमीरे हमजा दे मिज़ार ते हाज़री है, कदी नबियां दे सरदार दे अपने नाने दे मिज़ार ते सलाम करदे ने। सैयद ज़ादियां नाने दे मिज़ार नाल चिमट गईया। लो नाना जी असी मदीना छड़ के जा रहे हैं। मैं ते आखांगा आवाज आई होनी है सैयद ज़ादियो जाओ अज तुसी मेरा दीन बचान चले हो। मेरे इमाम ने हुक्म दिता सवारियां ते सैयद ज़ादियां
سواریاں سوار ہویاں قافلہ سیداں دا چلیا مدینہ وسان والے اج مدینے چوں چھڈ کے جا رہے نے اپنے ماپے دیاں قبراں چھڈ کے جانا بڑا اوکھا ویلا ہوندا وے بسدیاں بویاں نوں تالے مار کے ٹر جانا بڑا اوکھا ویلا ہوندا ہے مگر میرے امام نبی دے دین واسطے مدینہ طیبہ چو نکلے مکے پہنچے نے حج نو عمرے وچ بدلیا میرے امام دا قافلہ چلدا ہے پیا چلدیاں چٹھیل میدان آیا میرے سید دی سواری رک گئی پھر امام نے فرمایا اے کیڑی جگہ آ گئی ہے جواب آیا انہوں کربلا آندے نے سید نے مٹی پھڑی چک کے بیٹھ کے فرمایا میں مٹی پہچان لئیے یہ مٹی ہے جڑی میرے نانا جان نو جبریل نے لے آ کے دیتی سی ایتھے فرمایا خیمے لا دیو سیدان دے خیمے لگ گئے نے فرمایا تھے میرے پتر ذبح ہونگے ایتھے میرے علی اکبر دا لاشا تڑپے گا ایتھے میرے غازی عباس دے بازو قلم ہونگے ایتھے میرے ویردان دی قربانیاں ہونگیاں ایتھے حسین دی جان دا نظرانہ پیش کیتا جائے گا مسلمانہ سیدان دے خیمے لگ گئے نے بیت تو مسلسل نکار ہندائے پیا آخر کی ہویا جڑا 3-7 محرم نو پانی بند ہویا 10 محرم دی سورہ طلوع ہوئی ہے میرے مسلمانہ میرے امام نے خطبہ دیتا پچھانوں میں کون میں کوئی عام بندہ نہیں میں نبی دا دوتراواں نبی دے کندیاں تے کھیلن والاواں سیدہ زہرا دا پتراں علی دا لالا جنت جوانہ دا حسین سرداراں مگر دنیا دے کتیاں نو جنہاں نو دنیا چھائی ہوئے انہاں نو کوئی خبر نہیں ہوندی میرے امام دا خطبہ مکمل ہویا اسرار بیت آئے امام انکار کر دینے پہ سورج چڑھ آیا وہ سید زادیاں دی جان دے نظرانے پیش ہوندے پہ کدی حضرت اونو محمد قربان ہوندے نے کدی علی اکبر قربان ہوندے نے پہ کدی شہزادہ قاسم دی جوانی لٹ دیے پئی 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زبانہ 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود جانا دتیاں انہاں غازیاں شیر جوانہ تے بیت یزید قبول نہیں کیتی تکیال نبی دیاں شانہ اعظم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدانہ میرے امام دے پتر قربان ہوندے نے پہ میرا سید خیمیاں چ موجود ہے 2 شہزادے ایک دا نام نے دوجے دا نام محمد ہے دونوں یا کہ اپنے ماموں نو سلام کیتا احسانی زہرا سیدہ زینب دے پتر نے آکے ماموں نو سلام کیتا میرے امام نے بیکھیا تلواراں پھڑیاں ہویاں نے پھر امام پوچھیا کدھر آئے ہو بیٹا عرض کیتی ماموں جی اجازت لینے آئے سانو امی زینب نے کھلیا آئے میرے امام نے فرمایا میرا بیٹا میں کیویں اجازت دے دیاں مینوں علی اکبر نو اجازت دینی سوکھی ہے مینوں علی اصغر نو شہید کروانا سوکھا ہے مگر کیڑا ویر ہے جڑا بہن دا گھر اجڑدا ویکھ لوے اوے ویر تے بہناں دے گھر آباد کر دے نے تسی میری بہن دے پتر ہو میری دکھی زینب مدینیوں چلیاں نے اوے روندیاں راہ وچ آئیاں نے کتے ویر ذبح ہوئے نے زینب روندی ہے مگر صبر دا دامن وی سا نہیں چھڈ دیاں جدوں پتر جاندے نے ماواں نو ہوش نہیں رہندی اوے ساری زندگی ماں پتراں نو نہیں بھلدی فرمایا میں کیویں اجازت دے دیاں میرے امام نے انکار فرمایا سید زادے قدماں تے ڈگ پے ماموں جی اجازت دے دیو اسی وی تواڈے نال جنت جانا چاہنے ہیں مگر میرے امام انکار فرمایا اے دوویں شہزادے روندیاں ہویاں ماں زینب کل سلام اللہ کل چلے گئے جا کے امام عرض کیتی امی جان سانو ماموں اجازت نہیں دیتی میری علی دی تھی جلال وچ آئیاں دونوں پتراں نو پھڑیا سید دے خیمے وال ٹریاں نے جویں سیدہ زینب پہنچیاں نے میرا سید کھڑا ہویا وہ اس ماں دی تھی آ گئی ہے جدے آن تے نبیاں دا سردار کھڑا ہوندا ہے
اللہ اکبر کبیرہ اے اس ماں دی تھی آ گئی ہے جدے آن تے نبیان دا سردار کھڑا ہوندا ہے علی دا پتر علی دی تھی دے آمد تے کھڑے ہوئے نہیں میرے امام نے فرمایا ہاں سید زاد یہ کدھر آئیاں ہو عرض کی تھی بھائی جان اے بہنا اج ویراں کول اوندیاں نے کچھ منگنے اوندیاں نے کچھ لین اوندیاں نے کدی باپ دی وراثت منگدیاں نے کدی جائیداد دے حصے منگدیاں نے اوے زہرا دی تھی نو جڑی کچھ منگن نہیں آئی وہ اپنے پتر دینے آئی ہے میرے امام نے فرمایا سید زادیے کدھر آئیاں عرض کی تھی ویرا اجازت لینے آئیاں میرے پترانو اجازت دے دے اے بھی تیرے قدمہ تے نثار ہو جامن اے بھی میرے نانے دے دین تے شہید ہو جامن میرے امام نے فرمایا نہیں سید زادیے یکے گما وچ بیٹھی ہوئی ہے وہ جدو پتر نارن ماواں ساری زندگی تڑپ دیاں رہندیاں نے ماواں ساری زندگی روندیاں رہندیاں نے ماواں ساری زندگی پتراں نو یاد کردیاں نے عرض کیتی ویرا مینوں پتراں نالوں نانے دا دین پیارا ہے میرے بیٹیاں نو اجازت دے دے میرے سید نے پھر بھی نکار فرمایا اوے علی دی تیزی عرض کر دیا نے ویرا جے تو نکار کرنے میرے کلو نانے دی حدیث یا سن لے فرمایا ہاں میری زینب دسو عرض کی تھی بھائی جان مینو نانا نبی کلو مینو حدیث پہنچی ہے اوے جدو مصیبت دا ویلا ہووے غمان دا ویلا ہووے اوے دکھانے ڈیرا لا لیا ہووے او دو نانا نبی فرمان دینے صدقے دئی دینے صدقہ بلاواں تال دیندہ ہے اللہ دی رات قربانیاں دئی دیا نے میرے سید نے پوچھیا نیب زینب کیڑی قربانی لے کے آئی ہے لوگ بکرے قربان کر دینے لوگ چھترے قربان کر دینے لوگ گاواں تے جڑے ذبح کر دینے علی دی تھی نے دوویں پترانو پھڑ کے اگے کر دیتا میرے ویرا کوئی بکرا چھترا نہیں اج علی دی تھی پتر قربانی دیندی ہے اج علی دی تھی پتران دی قربانی دیندی ہے آلے عباد صدقہ دیندی ہے میرے پتر نو اجازت دے دے میرے میں بھی شہیدان دی ماں بن جاواں میرا سید چپ کر گیا اوے علی دی تھی نے آ پتران نو تیار کیتا اوے وصیت کر کے میدان ول کھلیا اوے علی سیدہ زینب دے پتر تلوار پکڑ کے اوے کوفیاں نال لڑدے نے پے لڑدیاں دوویں شہزادے زخمی ہو گئے نے میدان کربلا چ گرے نے دکھ دیا آواز دیتی مامو جان ویسی گر گئے ہیں میرے علی دے پتر نے للکاریا ذوالفقار حیدری پکڑ کے گئے نے دشمن نو دور کیتا شہزادیاں نو گود وچ لٹایا فرمایا یونو محمد اکھاں کھولو تہاڈا مامو حسین آیا ہے شہزادیاں نے اکھاں کھولیاں میرے امام نے فرمایا کوئی آخری گل کرنی ہوئے عرض کیتی مامو جان بالکل ساڈا آخری ویلا آ گیا ہے سامنے نبی تے علی سانو آپ کوثر دے پانی لے کے کھڑے ہوئے نے اوے ساڈے کانو جنت دسدی ہے میرے امام نے فرمایا کوئی آخری گل کرنی ہوئے اوے دعا سیدہ نے ہاتھ جوڑ دیتے مامو جی سانو امی کولو معافی لے دیا جے اسی جڑے دنیا زندگی نے ساتھ نہیں دیتا نالے دسیا جے تواڈے پترا میدان چھڈیا نہیں میدان وچ سینیاں تے جڑا زخم کھاندے رہے نے میرے امام نے زلفاں نو چومیا فرمایا شہزادو تہاڈا حسین راضی ہو گیا ہے فرمایا تہاڈا حسین راضی ہے تہاڈے تے اللہ بھی راضی اللہ دا رسول بھی راضی دونوں شہزادے جان قربان کر دیتی ان للہ و انا الیہ راجعون اے سید نے جدوں پتراں دے لاشے چک کے خیمیاں ول گئے نے اج بھی ماواں پتراں دا خون ویکھن کملیاں ہو جاندیاں نے دیوانیاں ہو جاندیاں نے انہاں نوں پردیاں دے خیال بھی نہیں رہندے اے چادراں سر
سروں لے جاندیاں نے میرے امام جدوں شہزادیاں نو لے کے خیمیاں ول گئے نے علی دی دھی نو سلام انہاں دی صبر نو سلام پتراں دے لاشے ویکھ کے اوے شہزادیاں نے سروں دوپٹے نہیں لائے اوے بال نہیں کھولے یا والی ماں دیاں دھیاں نے اوے زہرا دیا بیٹیاں نے سر تو چادرہ نہیں لائیاں اوے زہرا دیا دھیاں نے وال نہیں کھولے اوے پترانو ویکھ متھا چومیا سر سجدے رکھیا یا اللہ ساڈے پتر قبول کر لے اوے مدینے شہر دے پتن اتوں ایک بیڑی ٹھل دی ڈٹھی مدینے شہر دے پتن اتوں ایک بیڑی ٹھل دی ڈٹھی کربل تی کراؤں دی اوے بیڑی لوگو صحیح سلامت ڈٹھی وچ کربل دے آکے لوگو اوے وچ کربل دے آکے لوگو او بیڑی ہو گئی پٹھی ساری دنیا نال سکھان دے وسدی ایک پین حسین دی لٹی میرے امام علی مقام کے بھانجے سیدہ زینب سلام اللہ کے شہزادوں نے جام شہادت نوش کیا مسلمان پیغام فقط یہ ہے کہ دین حق کے لیے ہی زندگی گزار حسین کا پیغام یہ ہے جب دین پہ وقت آ جائے اپنی جان و اولاد کی پرواہ نہ کر اللہ کے دین اور نبی کے دین پہ قربان ہو جا نبی کے ناموس اور ختم نبوت پہ پہرا دے نبی کے اصحاب کا احترام کر اور نبی کی آل کی محبت سینے میں رکھ کے اللہ کے بندگی کرتا رہے یہی تیرے لیے جنت ہے میرا اللہ اس نبی کے ذکر کا صدقہ نبی کی آل کے ذکر کا صدقہ سادات کی آستانے کو ہمیشہ سلامت رکھے اللہ ہم سب کے گناہوں کو معاف فرمائے زندہ بھی حسینی رہیں اللہ موت بھی ہمیں حسینی عطا فرمائے آمین آمین بجاہ النبی الکریم وما علیہ الا البلاغ اللہم صلی اللہ سیدنا مولانا محمد وعلی آل سیدنا محمد مبارک وسلم یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا وما مضى یا باسی الکرمی یا اللہ پاک نبی پاک دے صدقے جلے ساڑھے دنیا تو چلے گئے سب دے بخشی فرما سب دے درجات بلند فرما جناب پیر مظفر شاہ صاحب انہاں دے برادران یا اللہ انہوں نے ہمیشہ سلامت فرما ساڑھے انہاں دے بزرگ جلے دنیا چلے گئے مولا پاک انہاں دے درجات میں اور بلند فرما